السلام علیکم ویرو۔ اردو سپیکنگ نے اک واری پہلے وی مسلماناں دی علیحدہ ریاست دے ناں دے اتے پنجابیاں نوں بیوقوف بنا کے پنجاب ونڈیا، اور ہن اوہ مڑ کراچی نوں صوبہ بنواؤن واسطے اک واری فیر پنجاب ونڈن جا رہے نیں۔ اور ساڈے جیہڑے ویر پنجابی نیشنلسٹ جیہڑے جذباتی ہو کے ایہدا سارا ذمہ جیہڑا ہے اوہ سندھ تے پائی جاندے نیں، اوہناں نوں میں دو گلاں کہنیاں چاہواں گا۔ اک تے ایہہ وے کہ تہاڈی قیادت مری ہوئی ہے، شہباز شریف مریا ہویا ہے، نون لیگ مری ہوئی ہے، جیہڑی پنجاب دی نمائندہ جماعت بندی، جیہڑی ہمیشہ پنجاب دے ووٹاں نال اقتدار چ آؤندی۔ تسی اگر کسے نوں گالاں کڈھنیاں نیں تے زرداری دی بجائے نون لیگ نوں کڈھو تاکہ اوہناں نوں غیرت آئے اور اوہناں دا ووٹ بینک خطرے چ پئے گا تے پنجاب دی ونڈ رکے گی۔ دوجی گل جیہڑی میں کرنی چاہ رہیا ہاں، اس توں وی اہم ہے کہ تسی اردو سپیکنگ دے ہتھوں استعمال نہ ہووو، جیویں ساڈے وڈے استعمال ہو گئے اسے ہی مسلماناں دی علیحدہ ریاست دے ناں دے اتے، انج تسی اوہ تاریخ نہ دہراؤ، مڑ کے ڈھگے نہ بنو۔ ہن تسی باشعور ہو، سمجھدار ہو، تسی سازش دا مڈھ سیانو۔ کوئی وی جیہڑا مخلص سندھی قوم پرست اے، اوہ پنجاب دی ونڈ دے حق چ نہیں۔ کوئی وی سیانا سندھی قوم پرست، اوہ جاندے نیں کہ پنجاب دی ونڈ توں بعد اگلا نمبر سندھ دی ونڈ دا ہے۔ لہذا اوہناں وچوں کوئی وی ایہدی حمایت نہیں کردا، سوائے اک پیپلز پارٹی سندھ دے دکانداراں دے، جیہڑے کہ زرداری دے پچھے بامرِ مجبوری لگے نیں یا مرضی نال لگے نیں، مینوں نہیں پتا، لیکن پارٹیاں انج دیاں ہی نیں کہ قیادت اگے ایہہ سوال چکنا گناہ سمجھدے نیں۔ لیکن ہر سیانا بندہ، ہر دانا بندہ سندھ توں تعلق رکھن والا ایہہ جاندا ہے کہ سندھ دی واری آؤنی ہے۔ لہذا تہاڈا جیہڑا اٹیک ہے اور اوہ پہلے تے اپنے گھر تے ہونا چاہیدا ہے۔ جیہڑی نواز شریف ہوری ایتھے بیٹھے نیں، نون لیگ بیٹھی ہے، عمران خان بیٹھا ہے، پیپلز پارٹی دا میں اس گلوں ذکر نہیں کر رہیا کہ پیپلز پارٹی تاں مر گئی پنجاب چ۔ ہن ایتھے بچیاں نیں ایہہ دو جماعتاں اور حکومت چ اس ویلے جیہڑی ہے اوہ نون لیگ ہے۔ تے جے تسی نون لیگ دا احتساب نہیں کردے تے فیر پنجاب دی ونڈ دے اتے برائے مہربانی رونا دھونا چھڈ دیو۔ زرداری نوں گالاں کڈھنا بہت سوکھا ہے پنجاب دے وچ، فرق کی پیندا ہے؟ اوہناں دا تاں ووٹ ہے ہی کوئی نہیں رہیا ایتھے۔ گل تاں ایہہ وے کہ جنہاں نوں تسی بنایا اپنا لیڈر، جیہڑی پنجاب دی نمائندہ جماعتاں سمجھیاں جاندیاں نیں اور پہلی قیادت نون لیگ سمجھی جاندی ہے، جیہڑی حکومت چ، وفاقی حکومت چ اور کمیٹیاں تشکیل دے رہی ہے پنجاب دی ونڈ واسطے، اور دوجی قیادت جیہڑی اوہ پی ٹی I دی ہے، اوہ جیہڑا جعلی پٹھان ہے، جیہنوں پشتو بولنی نہیں آندی پر اپنے آپ نوں پشتون کہندا ہے اور پشتون قوم نال جوڑدا ہے نسل دی بنیاد تے۔ ایہناں دوواں دا احتساب کرو، ایہناں دوواں نوں گالاں کڈھو۔ خاص طور تے نون لیگ دا میں بار بار ذکر کر رہیا کیونکہ اوہ اقتدار چ، اوہدے کول اختیار ہے۔ ایہہ کمیٹیاں بن رہیاں نیں تے سوال کرو، اگر نون لیگ دے ہو تے سوال کرو، اگر زندہ ماواں دی، پنجابی ماواں دی اولاد ہو، زندہ ضمیر لوک ہو تے سوال کرو نون لیگ نوں، اپنی قیادت نوں کہ کیوں تسی ایہہ کم کر رہے ہو پنجاب دی ونڈ دا؟ اور مہربانی کرو نا، ایہدے وچ کوئی اپنے جیہڑے نیں خواجہ آصف یا خرم دستگیر یا انج دے اس کمیٹی چ ممبر شامل کرو جیہڑے نئے صوبیاں دی تشکیل واسطے بنائی ہے۔ ایہہ گمنام جیہے بندے کیوں شامل کر رہے ہو؟ تہانوں معافی اسی نہیں دینی۔ ہور کوئی ڈھگا دے دیوے معافی تے معافی دے دیوے، اسی معافی نہیں دینی۔ اسی ایہہ تاریخ ہن لکن نہیں دینی لکائی کولوں کہ نون لیگ ایہدے شریکِ جرم ہے۔ پہلے وی انج ہویا، پنجاب دے دریا انڈس واٹر ٹریٹی تحت ویچے گئے۔ طعنے ہالے تیکر، مہنے سانوں وجدے نیں کہ جی تسی پنجابیاں آپ اپنے دریا ویچے۔ ایہہ ذہن چ رکھنا کہ ایہدا طعنہ وی تہانوں ہی وجنا ہے، کیونکہ قیادت اتے نون لیگ دی ہے، ووٹ بینک نون لیگ دا ہے، وفاق چ حکومت نون لیگ دی ہے، تے مہنا فیر تہانوں پنجابیاں نوں وجنا ہے کہ تسی آپ ونڈیا پنجاب۔ تے لہذا عقل کرو اور جنہاں سازش دا مڈھ سیانو تے اس مڈھ تے گل کرو، اردو سپیکنگ تے گل کرو۔ جیہڑے کراچی صوبہ بنوان دی خاطر پنجاب ونڈنا چاہ رہے نیں اور پنجاب ہی نہیں سندھ وی ونڈنا چاہ رہے نیں، اک اوہناں دی گل کرو اور دوجا ایتھے گھر جیہڑا منجی تھلے ڈانگ پھیرو، جیہڑی کہ نون لیگ ہے یا دوسرے نمبر تے پی ٹی I ہے یا تیجے نمبر تے گجرات دے چودھری نیں۔ رب راکھا۔